آ وارث شاہ اج ویکھ ذرا، کی دتا ای رنگ فنکاراں نے۔ اج دھرتی ماں نوں ونڈ لیا پنجاب دے پت سرداراں نے۔ اور ہن چلدا نہیں او واہ کوئی، ہن لبھدا نہیں او راہ کوئی۔ ہن کھاندے پئے نیں ڈبکیاں، ہن آؤندا کوئی نہیں ساہ کوئی، ہن آؤندا نہیں او ساہ کوئی۔ ہن دکھ وچھڑن دا سہندے نیں، کدی اٹھدے نیں، کدی بہندے نیں۔ ہر پاسیوں ٹھڈے پیندے نیں، ہر پاسیوں پیندیاں ماراں نیں۔ آ وارث شاہ اج ویکھ ذرا، کی دتا ای رنگ فنکاراں نے۔ اوہ ویلے دس بھلائیے کنج، دکھاں دے درد ونڈائیے کنج۔ اوہ سدن تے اسیں جائیے کنج، ہر دل دی گل مناندے نیں۔ جتھے چاہندے نیں اڈ جاندے نیں۔ ساڈے نالوں چڑیاں کاں چنگے، جیہڑے لٹدے پئے بہاراں نیں۔ آ وارث شاہ اج ویکھ ذرا، کی دتا ای رنگ فنکاراں نے۔ اور ساڈی گل گل دے وچ کوڑ میاں، کم ہو گئے سارے چوڑ میاں۔ ساڈی گل گل دے وچ کوڑ میاں، کم ہو گئے سارے چوڑ میاں۔ جد بولدا اے کوئی بول میاں، دل اندروں جاندا اے ڈول میاں، دل اندروں جاندا اے ڈول میاں۔ اور ہر ویلے رہندے گلمہ گیر، ساڈے اوہ وی ویر تے ایہہ وی ویر۔ ہر ویلے رہندے گلمہ گیر، ساڈے ایہہ وی ویر تے اوہ وی ویر۔ جنگ اوہ جتن بھاویں ایہہ جتن، ہر پاسیوں ہی ساڈیاں ہاراں نیں۔ ہر ویلے رہندے گلمہ گیر، ساڈے اوہ وی ویر تے ایہہ وی ویر۔ جنگ اوہ جتن بھاویں ایہہ جتن، ہر پاسیوں ساڈیاں ہی ہاراں نیں۔ آ وارث شاہ اج ویکھ ذرا، کی دتا ای رنگ فنکاراں نے۔ نہ رانجھا ہے کوئی زندہ، نہ کوئی ہیر زندہ ہے۔ نہ رانجھا ہے کوئی زندہ، نہ کوئی ہیر زندہ ہے۔ جو وارث شاہ نے لکھی وہ اک تحریر زندہ ہے۔ جو وارث شاہ نے لکھی وہ اک تحریر زندہ ہے۔ اور میری بے نور آنکھوں میں، لٹی دل کی حویلی میں، میری بے نور آنکھوں میں، لٹی دل کی حویلی میں، کسی کے ہجر کی لٹکی ہوئی تصویر زندہ ہے۔ میری بے نور آنکھوں میں، لٹی دل کی حویلی میں، کسی کے ہجر میں لٹکی ہوئی تصویر زندہ ہے۔ اور جھمیلوں سے نکل آؤ، تمہارے منتظر ہیں ہم۔ جھمیلوں سے نکل آؤ، تمہارے منتظر ہیں ہم۔ ابھی کچھ خواب باقی ہیں، ابھی تعبیر زندہ ہے۔ ابھی کچھ خواب باقی ہیں، ابھی تعبیر زندہ ہے۔ اور تمہیں کیسے یہ سمجھائیں، وفا کا رنگ ہے گہرا۔ تمہیں کیسے یہ سمجھائیں، وفا کا رنگ ہے گہرا۔ یزیدی مر گئے لشکر، غمِ شبیر زندہ ہے۔ تمہیں کیسے یہ سمجھائیں، وفا کا رنگ ہے گہرا۔ یزیدی مر گئے لشکر، غمِ شبیر زندہ ہے۔ اور آخری غزل، اس چند اشعار ہیں کہ عجیب رنگوں کے نقشے خدا بنا دیے ہیں، عجیب رنگوں کے نقشے خدا بنا دیے ہیں۔ خمیر ایک تھا، چہرے جدا بنا دیے ہیں۔ خمیر ایک تھا، چہرے جدا بنا دیے ہیں۔ اور یہ بھوک پیاس کے مارے یہ بے لباس بدن، یہ بھوک پیاس کے مارے یہ بے لباس بدن، نصیب لوگوں کے اجلت میں کیا بنا دیے ہیں، نصیب لوگوں کے اجلت میں کیا بنا دیے ہیں۔ اور زمین پہ اپنا خلیفہ بنا کے بھیجا ہمیں، زمین پہ اپنا خلیفہ بنا کے بھیجا ہمیں، ہم ہی سے پھر تو نے خواجہ سرا بنا دیے ہیں۔ زمین پہ اپنا خلیفہ بنا کے بھیجا ہمیں، ہم ہی سے پھر تو نے خواجہ سرا بنا دیے ہیں۔ اور جبیں کہاں پہ دھریں، کچھ سمجھ نہیں آتا، جبیں کہاں پہ دھریں، کچھ سمجھ نہیں آتا۔ خدا پرستوں نے اتنے خدا بنا دیے ہیں۔ جبیں کہاں پہ دھریں، کچھ سمجھ نہیں آتا۔ خدا پرستوں نے اتنے خدا بنا دیے ہیں۔ جبیں کہاں پہ دھریں، کچھ سمجھ نہیں آتا۔ خدا پرستوں نے اتنے خدا بنا دیے ہیں۔ اور فساد و شر نہ اٹھائیں تو کیا کریں یہ خدا؟ فساد و شر نہ اٹھائیں تو کیا کریں یہ خدا، جب ایک دوجے سے سارے خفا بنا دیے ہیں۔